بیٹھے نیں، سارے ہی میرے لئی مان جوگ نیں اور اوہناں دی وجہ توں ہی میرا تعلق بنیا سارے پنجابی ادب نال۔ میں شاید اوہناں سارے خوش قسمت بندیاں چوں ہاں ایتھے ہال چ بیٹھے، جنہاں چ سب توں پہلاں شاید اوہناں مینوں لبھیا۔ ایہہ عجیب گل اے اک کہ میں جدوں 10ویں چ پڑھدا ساں 1980 چ، گورنمنٹ ہائی سکول چوہڑکانے، تے میرے استاد سن جناب زاہد بخاری صاحب، تے اوہ مرحوم فوت ہو گئے نیں۔ اوہناں نے مینوں ایہناں دے شعر سنانے اور کلاس نوں وی سنانے اور دسنا کہ ایڈا وڈا اک شاعر اے، شاید برصغیر چ کوئی نہ ہووے، جیہڑا گوجرانوالے بیٹھا اے۔ سانوں تاں ضلعیاں دا پتہ نہیں سی، پتہ نہیں گوجرانوالے کتھے نیں۔ تے اوہ اک دن اوہناں نے کوئی شعر اوہناں دا سنایا تے ساری کلاس کہے کہ اسیں اوہناں نوں ملنا اے۔ اوہناں کہیا، یار اوہ کتے آؤندے جاندے نہیں، تے صوفی درویش بندے نیں، تہانوں جا کے ہی ملنا پینا، تے جے مینوں ہیڈ ماسٹر اجازت دیوے تے میں تہانوں ساریاں نوں نال لے جاواں تے جا کے اوہناں نوں ملا لیاواں۔ میں اوہناں نوں آکھیا، جی اوہناں نوں ملن دا کوئی طریقہ تے دسیو۔ تے اوہناں نے کہیا کہ توں اوہناں نوں خط لکھ سکنا ایں، میں تینوں پتہ دسنا واں۔ تے بہہ کے میرے کول خط وی لکھایا 10ویں جماعت دے، اوہ شاید خط لکھنا سکھانا چاہندے سی بخاری صاحب وی۔ تے اوہ خط لکھ کے اوہناں نے آپ ہی جا کے ڈاک چ پا دتا تے کجھ دناں مگروں پتہ چلیا کہ بخاری صاحب تے نال الفت تنویر بخاری مرحوم، اوہناں دے بھانجے سن میرے محسن، اوہ ایہہ دوویں ہی اوہ سکولے پہنچ گئے 1980 چ 10ویں the class چ۔ تے جا کے پچھیا کہ ایتھے کوئی منڈا اے جیہنے مینوں خط لکھیا آ، میں اوہنوں ملن آیا۔ اوہناں کہیا جی اج اوہ سکولے نہیں آیا۔ تے جیویں ساڈے چوں سارے ہی سکول کتے نہ کتے بھجدے رہے، گھروں میں سکول آیا سی لیکن سکولے گیا نہ۔ اوتھوں بخاری صاحب نے نال الفت بھائی مرحوم نوں لیا نال تے آڑھت تے چلے گئے میرے بزرگاں نوں ملن۔ سکولوں پتہ چلیا کہ اوہناں دے والد آڑھتی نیں، تے جا کے کہیا کہ مینوں خط ملیا سی تے میں اس منڈے نوں ملن آیا۔ تے سکولوں بھجنا تے خیر اس توں بعد مرشد نے آپ ہی پھڑا دتا۔ اوہناں دا ہر عمل انج سی کہ کسے نوں کوئی سدھی راہ دینی۔ تے جدوں میں کالج گیا تے فیر میں اوہناں کول سلام کرن پہنچیا تے اوہناں نوں وکھایا وی جیہڑے کوئی چار شعر لکھے سن، دسے سن۔ تے اوہناں کہیا، جو لکھے میرے کول لئی آ، جدوں اس قابل ہو جائے گی میں تینوں دس دیاں گا، توں کتاب چھپنی۔ تے کوئی 15 سال میں اوتھے حاضری دیندا رہیا تے اک واری سوچیا وی کہ استاد نے پتہ نہیں دسنا وی کہ نہیں دسنا۔ اسیں تے ایہہ سنیا سی کہ جیہڑا بخاری صاحب کول اپڑ جاندا اے، اوہ شاعر بن کے آؤندا اے۔ تے شاید بخت ہی کوئی ایسے نیں، اینے سال ہو گئے نیں۔ تے جدوں اوہناں نے مینوں اس گل دا حکم دتا کہ توں ایہہ کتاب چھپوا لے، تے اوہ مسودہ اوہناں نے خود کتابت کر کے کتاب بنائی ہوئی سی۔ اوہ اج وی میرے کول کتاب اوہناں دے ہتھ دی جلد بنی پئی اے۔ تے انج دے مرشد کتھے لبھدے نیں جیہڑے آپ راہ دسن، ٹرنا سکھان، اور مرید دی شاعری نوں وی آپ اوہناں نے اس طرح، مینوں ویر سپاہی وی اوہناں توں لبھے۔ اور میں جدوں آخری واری اوہناں نوں ویکھیا خدیجہ ہسپتال، تے قمر بھٹی ہوری اوتھے اوہناں دے کول سن۔ ایہناں دی اوہناں نال عقیدت نوں وی سلام اے کہ میں پریشان ساں، خون دی بوتل لگی اے، ساحر بھائی اوتھے نیں۔ تے ساحر بھائی نے آواز دے کے آکھیا کہ اعظم بھائی آئے تہاڈا پتہ لین۔ تے اوہناں اکھاں کھولیاں تے نظرِ کرم میرے ول کیتی۔ تے قمر بھٹی ہوری پچھ رہے نیں کہ بابا جی، بوتل لوائیے کہ نہ لوائیے خون دی؟ تے مینوں عجیب لگا کہ اک مریض اے، ڈاکٹر کہن ڈئے نیں بوتل لوانی چاہیدی۔ تے قمر بھٹی دا ایہہ جملہ کہ جدوں مرشد من لئیے، اوہنوں دسنا کاہدا، اوہدے کول تے پچھنا اے، سرکار بوتل لوانی جے کہ نہیں لوانی؟ تے میں سمجھنا کوئی ایسے ہی ولی سن کہ اوہناں نوں شاید اوہناں توں بعد صدیاں تک لوک پہچاندے رہن، نویں در کھلدے رہن۔ اوہناں دی شاعری، اوہناں دی شخصیت، اوہناں دی ذات۔ میں وی مسعود ملہی وانگر اپنی گھر والی نوں لے کے اک واری ملن ٹر گیا۔ تے اوہ ہمیشہ پڑھن دا ضرور کہندے سی کہ ایم اے کر کے میرے کول آؤنا اے۔ انج اوہناں میرے کول ایم اے پنجابی کرایا، فیر ایم فل کرایا، فیر کہنا کہ ہن پی ایچ ڈی تاں کیتی، تاں آئیں نا میرے کول ملن لئی۔ تے میں کہیا، مرشد، میں پی ایچ ڈی تہاڈے تے کرنی۔ کہندے، جیوندے بندے تے یار نہیں پھبدی۔ تے میں کہیا، جی میں پی ایچ ڈی کرنی۔ اچھا کر لئیں، جے میں نہ ہویا خورے تیری بن ہی جاوے۔ تے اج میں سمجھنا کہ اوہ صاحبِ حال سن، اوہناں نوں بہت ساریاں گلاں دا، اگلے جہاناں دا وی اوہناں نوں پتہ سی، اور اک صوفی درویش آدمی سن۔ اوہناں دی شاعری، اوہناں دی شخصیت، اور شیخوپورے دے چونکہ بالکل نال بیٹھے نیں اوہ، اور ایہہ مان ساڈے سارے لوکاں نوں جیہڑے اوہناں دے قریب وسدے نیں کہ اسیں لنگھدے ٹپدیاں اوہناں نوں ویکھدے رہے، اوہناں دی شاعری، اوہناں دی میزبانی۔ اچھا، میں اک دن گیا تے میں تصویراں ویکھیاں سن تے جا کے نا بھالیا، جیویں اوہ ٹیکنالوجی نوں وی بہت سمجھدے سن، تے مینوں اک تصویر وکھا رہے تے مینوں اوہ تصویر بڑی اچرج لگی، کیونکہ میری زندگی چ جدوں دا میں اوہناں نوں جاننا، اوہناں نے اکو ہی بندے نوں اپنی کرسی تے بہایا اے، اوہ وی ضد کر کے، اور اوہ مدثر اقبال بٹ ہے۔ میں اوہنوں مبارک دینا کہ جیہنوں اوہ اپنی زندگی چ اینا مان دیندے سن، الیاس گھمن صاحب دا ذکر کردے سن۔ اور پنجابی، میں سمجھنا کہ اوہ پنجابی جیویں اوہناں نے حق ادا کیتا اے اور جنا دنیا بھر چ پنجابیاں دی پچھان اوہ بنے نیں، میں نہیں سمجھدا کوئی ہور بندہ ہووے۔ اک گل دا ہور اظہار کردا جاواں، ہن تے موقع ہے کہ جدوں دنیا توں کوئی بندہ پردہ کر جاندا اے تے اصل اوہدی ذات لوکاں دے سامنے تاں ہوندی۔ میرے وڈے بھائی ایتھے ہوندے نیں خالد یعقوب، گھیو دے بڑے وڈے تاجر نیں، اپنے وی اوہناں دی گھیو مل اے۔ تے میں جدوں وی فقیر نوں ملن جانا، اوہناں نوں سلام کرن جانا، آ کے ذکر کرنا۔ تے اوہناں دا مینوں فون آیا کوئی 2 سال پہلے کہ یار توں کتھے ایں، اسلام آباد ایں کہ شیخوپورے؟ میں کہیا جی میں شیخوپورے آیا۔ یار اوہ تیرے جیہڑے استاد نیں بخاری صاحب، اوہناں نوں ملن جانا اے، میرے اک دوست نیں، اوہدی مل اے لاہور، تے اوہدے بیٹے نوں کینسر ہو گیا اے۔ تے میں وی، اوہدا کی تعلق، تسیں اوتھے کی جانا؟ سانوں کسے نے دسیا کہ بخاری صاحب کول جا کے دعا کراؤ۔ اچھا، میرا دھیان اکدم گیا کہ یار اسیں بخاری صاحب ہمیشہ لکائی رکھدے نیں اپنا آپ۔ ایہناں نے جدوں سنیا تے میں کہیا جی میں وی پہنچنا، تسیں وی پہنچو۔ اوہ جدوں اوتھے پہنچے تے بخاری صاحب نے پانی دم کر کے دتا۔ اوہ 10-12 دناں بعد میں اپنے بھائی نوں ملیا تے میں پچھیا، جیہڑے بچے نوں تسیں لے کے گئے سو، جیہڑا امریکہ جا رہیا سی، اوہدا پیو نال سی، اوہدے کول ویکھیا نہیں سی جا رہیا، تے اوہدا کی بنیا؟ تے بھائی نے کہیا، نہیں، اوہ شوکت خانم والیاں آکھیا کہ اوہدے ٹیسٹ ای غلط ہو گئے سن، اوہنوں کینسر ہے ای نہیں سی۔ اچھا، مینوں ایہہ گل عجیب لگی اپنے بھرا دی کہ جیہڑے سرمایہ دار نیں، جاندے دلوں نہیں گئے، ایہہ وی رکھڑی رکھن گئے نیں۔ تے میں جا کے مرشد اگلی ملاقات چ کہیا کہ بابا جی، مینوں پتہ اے تہاڈی دعا نال ای منڈا ٹھیک ہویا سی۔ اوہ ہن کہندے نیں ڈاکٹراں نوں سمجھ نہیں آئی۔ تے کہندے چل جے میرا اوہلا رہندا تے رہن دے یار، میں کیہڑا کہنا کہ میں، اوہ جے کیتا تے مالک نے کیتا، میرا تاں کوئی کمال نہیں۔ ایہہ اوہ واقعہ جیہڑا میں خود ویکھیا اور آخری سالاں چ اوہناں دی ذات نوں میں اس طرح پچھانیا۔ اور اوہناں دی وجہ توں ای میری دوستی الفت تنویر بخاری مرحوم نال ہوئی اور اسیں بہت نیڑے ہو گئے۔ اور جدوں آخری واری، اوہناں دا بیٹا وی بیٹھا اے، مینوں ایہہ واقعہ سکول والا سنایا اوہناں، تے الفت بھائی نوں میں کہیا کہ مینوں ریکارڈ کر کے واٹس ایپ تے بھیج دیو کہ بابا جی مینوں سکولے لبھن آئے سن، تاکہ تاریخ رہوے کہ مرشد وی مریداں نوں لبھدے نیں، استاد وی شاگرداں نوں لبھدے نیں، اور کس قد دے اوہ بندے سن۔ اور دو شعر اوہناں دے، فیر اجازت چاہواں گا۔ میرے لئی ایہہ بڑا اعزاز اے کہ میں اوہناں دے شاگرداں دی صف دا آخری بندہ واں کہ ساڈے واسطے روشنی چھڈ گئے نیں، میرے واسطے روشنی چھڈ گئے نیں، اس وڈ احسان نوں ٹالدا نہیں، رہنا کھرے سیہان دا منزلاں دے، دیوے ایویں مزاراں تے بالدا نہیں۔ بہت شکریہ۔